پرپلیکس نہ کر۔ ہاں۔ پرپلیکس۔ ہاں، اینی توں گنج گلیکس ہوئی ہوئی ایں۔ گنج گلیکس۔ نہ گرو، انج نہ، توں سارے جیہڑے چیلے ہوندے سن۔ میرے خواباں دے خبردار، جگہ مت کرو۔ ساڈی سچی اے کہانی۔ رب سچا ساڈے، رب سچا ساڈے پیار دا گواہ ہو گیا تیرے نال۔ دوجا سٹیپ، اوہ پکا سٹیپ ایہدا۔ چلیں، اور خبردار، ڈھولک پہ کوئی نہیں گائے گا۔ ٹھیک۔ Baa baa black sheep, have you any wool? بابا، بابا، بابا۔ Baa baa black sheep, have you any wool? Baa baa black sheep, have you any wool? Black sheep, have you any wool? کون سی ڈکشنری پڑھ رہے ہو؟ برٹینیکا۔ اوئے، نی کڈے کڈے مشکل لفظ کہنی آ تے نظر لگ جانی آ۔ توں نہ گل کر، ان پڑھ آں توں۔ ہاں، توں 18ویں گریڈ دا خسرا اے نا۔ 18ویں گریڈ دا۔ پورا محلہ تیرے کول سائن کراؤن آؤندا۔ ست سری اکال، کی حال چال ساریاں دا؟ امید کردے آں تسیں سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ تے سواگت کردے آں تہاڈا اک وار فیر تہاڈے پیارے چینل تے۔ سو لے کے حاضر ہوئے آں جی اج اک ہور نویں ویڈیو۔ سو اج جیہڑی ویڈیو لے کے آئے جی تہاڈی ڈیمانڈ تے، گستاخیاں سیزن 1، ایپیسوڈ نمبر ہیگا جی 3۔ سو پہلے آپاں دو آلریڈی بنا چکے آں، سو تیسرا آ۔ تے دیکھدے آں ایہدے وچ کیہڑے کیہڑے آرٹسٹ آئے نیں تے کس نیوز تے گل کردے نیں۔ تے جیہڑے پہلی واری ساڈے چینل تے آئے نیں، چینل نوں سبسکرائب ضرور کر لیو تے بیل آئیکن نوں وی ضرور پریس کر لیو۔ سو جنہاں نے فیس بک تے انسٹاگرام تے فالو نہیں کیتا ہجے تک، اوہ ضرور فالو کر لیو سانوں۔ تے اک گل ہور دیکھی آ، ایہناں دا جیہڑا وی ایپیسوڈ ہوندا، اوہدے وچ ایہناں دی جیہڑی ٹیم آ یا کہہ لو ایہناں دے گیسٹ، اوہ چینج ہوندے رہندے، ہے نا؟ ہاں جی۔ کئی واری کوئی گیسٹ ایہناں دا نواں آؤندا آ، کئی واری پرانے آرٹسٹ وی نال ہی کیری کردے نیں۔ سو اس واری دیکھدے آں کیہڑے آرٹسٹ لے کے آؤندے نیں۔ گوگا پسروری مینوں لگدا ایہناں وچ ہیگے نیں۔ سو اج دیکھدے آں کی گل بات کردے۔ السلام علیکم ناظرین، میں ہوں ہارون رفیق اور آپ دیکھ رہے ہیں گستاخیاں۔ دوستو، کوئی پرندہ یہ نہیں جانتا کہ وہ اڑ سکتا ہے جب تک وہ پہلی بار اپنے پر کھول کر چھلانگ نہیں لگاتا۔ اپنی ایبلٹیز پر شک کرنے سے زیادہ خواب ٹوٹے ہیں، فیلئر سے اتنے خواب نہیں ٹوٹے۔ آپ کو ہم اپنے شو میں خوش آمدید کہتے ہیں اور دیکھتے ہیں آج کیا خبر ہے۔ جی کنول۔ سر، خبر ہے کہ لاہور ہائی کورٹ نے ایک خواجہ سرا کو پنجاب پبلک سروس کمیشن کے امتحان میں بیٹھنے کی اجازت دے دی۔ جی ہاں، یہ بہت خوش آئند بات ہے۔ اب ان کو حقوق بھی ملنے شروع ہو گئے ہیں اور ان کے رائٹس جو ہیں، ان کو لوگوں نے ریئلائز کرنا شروع کر دیا۔ سٹیریوٹائپس چینج ہو رہے ہیں، معاشرے میں خواجہ سرا لوگوں کی ایکسیپٹنس بڑھ رہی ہے۔ جی ہاں۔ اور ان کے لیے اپرچونیٹیز نئی کھولی جا رہی ہیں اور انشاءاللہ بہت جلدی یہ ہماری سوسائٹی کا ایک اچھا پارٹ بن کے ابھریں۔ ہاں، ان کے حالات انشاءاللہ بہتر ہو جائیں گے۔ اور اس میں بہت کمینڈیبل کام جنہوں نے کیا ہے، وہ ایک ڈی I جی صاحب ہیں، احسن یونس صاحب، جنہوں نے راولپنڈی میں ایس ایس پی شعیب صاحب کے ساتھ مل کے ایک فیسلیٹیشن سینٹر قائم کیا ہے۔ For transgenders. For transgenders, اور اس کا ہیڈ بھی ایک ٹرانسجینڈر کو لگایا ہے، ریم شریف ان کا نام ہے۔ اور وہاں پہ ان کو بہت سی فیسلٹیز ہیں، اور پنجاب خدمت مرکز جو ہے، وہ بھی اس کے اندر ان کے لیے بنا دیا ہے۔ ان کو ویسے بھی احسن یونس صاحب کو چیمپئن آف چینج کا نام 2012 میں دیا گیا۔ ماہی ہسیا بہاراں کھڑ پئیاں، اے ماہی ہسیا بہاراں کھڑ۔ البیلے دے وال۔ البیلا کی بنیا ایہدے چ؟ تے اوہ گوگا۔ اوہدے نال گوگا بیٹھا۔ آہو، پچھان چ نہیں آؤن ڈیا اج۔ ایہدا مطلب ایہہ آ کہ گوگا تے سلیم البیلا خواجہ سرا بنے۔ خواجہ سرا بنے تے کافی ٹائم توں کم اکٹھے ہی کر رہے نیں، ہے نا؟ نچ نچ کے پازیباں ٹٹ گئیاں، سئیو نی کتے نچدی نہ مر جاواں۔ گوگے نوں وگ نہیں ملی لگدی۔ وگ تھڑ گئی ہونی لگدی۔ آہو۔ سئیو نی کتے نچدی نہ۔ گوگا کداں لگن ڈیا نا۔ وال نہیں سر تے۔ اوہ وی ہیگے جیہڑے وی کٹ لئے آ۔ بس، بس۔ ایتھے میں ڈگنی ہوندی۔ اللہ خیر کرے، پتہ کی اے؟ ہاں۔ ہارون، اس تیری گل من لئی۔ اچھا، کون سی؟ پڑھنا لکھنا شروع کر دتا۔ ویری گڈ، ویری گڈ، بہت اچھے۔ کدوں دا اس گل دا رولا پیا کہ تہانوں پڑھنا چاہیدا اے، تہانوں دنیا دے نال، معاشرے دے نال رچ رچاؤ کرنا چاہیدا اے۔ ایہہ ویکھ لے کتاباں۔ ہاں۔ واہ، واہ، واہ۔ کلی کلی بچی دے کول کتاباں، اپنے ٹیچر وی رکھ لئی۔ دیکھو، تم نے تو میرا دل خوش کر دیا۔ یہ صحیح لائن ہے جس پہ تم لگے ہو۔ ٹھیک ہو گیا۔ اک توں اعوان، دوسرا سوہنا۔ ہائے۔ تینوں خوش نہ کریے تے کیہنوں کرنا اے؟ کتے ساڈا وی اعوان جی، کتے دل خوش کر دیو۔ تم پڑھو، پڑھائی میں تمہارا دل لگے تو اس سے بہتر کوئی بات نہیں۔ اسیں پڑھن تے ڈئے آں، ایہہ دیکھ ساڈا چیلا، ایہنے کالے علم چ بی اے کیتا ای۔ کالے علم چ بی اے۔ یہ کون ہے؟ یہ پہلے نہیں تھا تمہارے ساتھ۔ ایہہ میرا نواں چیلا اے۔ ایہہ ساڈا نواں کالے خان ڈھولک والا آ گیا۔ اچھا۔ ایہہ چھٹی گیا سی سانوں۔ سارا سینیریو چینج کر دتا میں۔ نہیں، اگر تم نے سینیریو چینج کر دیا تو ڈھولک والا کیا کر رہا ہے؟ کتابیں پڑھو۔ اسیں اصل چ نا لائناں ڈھولک تے پڑھنے آں۔ ایہدی کڑدھوم تے صفحہ بدلی دا۔ جس لے ہلکی جیہی کنار وجاندا نا ٹن، میں انج کر لیندی۔ ایہہ پہلے حاجی مٹھو دا چیلا سی۔ تو یہ آپ کے پاس کیوں آ گیا؟ ہن میرا چیلا اے نا۔ دس نی، اپنا تعارف کرا۔ میں واں ڈولی سیالکوٹ توں، حاجی آغا دا چیلا تے پوترا چیلا ہارون رفیق دا۔ کیا بیہودہ بات ہے۔ اسیں سارے ای تہاڈے تابعدار آں، ایڈی کیہڑی گل اے؟ ڈولی، آپ کا تو وی لاگ بھی آتا ہے میرے خیال میں۔ I will started vlog. ہاں، پتہ کی اے، لوک نا اونترے ساڈی ریسپیکٹ ای نئیں کردے، ہارون صاحب۔ کیوں نہیں ریسپیکٹ دیتے؟ اب تو ریم شریف کو پولیس نے فیسلیٹیشن سینٹر بنا کے دیا ہے اور وہ وہاں پہ انچارج ہیں اور تمہارے تمام مسائل کو حل کرنے کے لیے۔ کیہڑے مسائل حل کردیاں واں؟ اوہ کتے حسن بیس تے چلی گئی، میرے ورگیاں نوں تے ہجے کوئی نئیں منہ لاؤن ڈیا، میں گھر ای بیٹھی آں۔ وہ اپنی قابلیت پر گئی ہیں اور دنیا میں بہت سی کمپنیز ہیں جو قابل ٹرانسجینڈرز کو بہت اچھی پوسٹ دے رہے ہیں۔ ایپل، ویرائزن، میریٹ ہوٹلز۔ نالے فٹنس نہ لیندے اوتھے ڈولی، تینوں تیجے گانے تے ساہ چڑھ جاندا۔ تینوں کتھے رکھ لین اوتھے؟ میں ہن وٹامن دیاں گولیاں کھان تے ڈئی آں۔ کس چیز کی گولیاں؟ وٹامن دیاں۔ راتیں ایہنے دو گولیاں کھادیاں، اک وٹامن ایتھے آ کے وجا ایہدے۔ دانش صاحب، تسیں وی سانوں پڑھا جایا کرو کتے ٹیوشن تھوڑی بہت۔ نہ، میں مرد نوں نئیں پڑھان دینا تہانوں، بالکل نئیں۔ میں اس واسطے فیمیل رکھی اے۔ ہاں۔ تم لوگ تو ٹرانسجینڈر ہو، تمہیں کیا خطرہ ہے کہ کوئی مرد پڑھائے یا عورت پڑھائے؟ بالکل نئیں، ایہناں دا دل لگ جاندا، بندہ آؤندا نا۔ ہارون، کیونکہ پاکستان میں ٹرانسجینڈرز کو کوئی آئیڈینٹیفکیشن، جینڈر آئیڈینٹیفکیشن نہیں دی جاتی، اس وجہ سے ایک پرابلم ہے کہ 2017 سینسس کے مطابق ان کی آبادی پاکستان میں صرف 10,500 ہے، جو کہ فیکٹ کسی بھی صورت مانا نہیں جا سکتا۔ تمہاری جینڈر آئیڈینٹیفکیشن کیا ہے، بائی the وے؟ اوہ تے ایہناں نوں ای پتہ کی اے۔ بائنری ہو تم، کراس ڈریسرز ہو تم، ٹرانسجینڈرز ہو، یونکس ہو، ہرمیفروڈائٹس ہو، کیا ہو؟ نئیں، اسیں بھٹی آں۔ تو پاکستانی پاسپورٹ پہ پہلے ان کو as a female gender identify کیا جاتا تھا، لیکن اب ان کے جو آئیڈینٹیفکیشن ہے ایز اے جینڈر، وہ ایکس لکھا جاتا ہے۔ بہت سے گورنمنٹ ڈاکیومنٹس اب دنیا میں ایسے ہیں جہاں پہ ٹو اسپرٹڈ لکھا جاتا ہے یا پین جینڈر لکھا جاتا ہے۔ پین جینڈر، یس سر۔ تو اب تو بہت سے جینڈرز کی ٹائپس جو ہے وہ اویلیبل ہیں۔ سوسائٹی چ ساڈی عزت تے ہے کوئی نئیں، فیر اسیں اک کے ڈھینگنا ای آں اشاریاں تے۔ ہارون صاحب، کی کریے، پڑھ لکھ کے وی کچھ نئیں۔ دیکھو، تم لوگ ایک بات یاد رکھو، جب تک خود نہیں اٹھو گے۔ اٹھو۔ چلو، یہ والا اٹھنا نہیں کہہ رہا میں۔ چلو، میں یہ اٹھنا نہیں کہہ رہا۔ ہاں، تے ہور کس طرح اٹھنا؟ میں معیار سے اٹھنا کہہ رہا ہوں۔ اونج اسیں نئیں اٹھنا۔ دیکھو، تمہیں یہ اصول معلوم نہیں ہے کہ خدا اسی قوم کی حالت بدلتا ہے جو اپنی حالت خود بدلنے کی کوشش کرتے ہیں۔ سر جھکاؤ گے تو پتھر دیوتا ہو جائے گا۔ واہ۔ سر جھکاؤ گے تو پتھر دیوتا ہو جائے گا، اتنا مت چاہو اسے، وہ بے وفا ہو جائے گا۔ ہم بھی دریا ہیں، ہمیں اپنا ہنر معلوم ہے، جس طرف بھی چل پڑیں گے، راستہ ہو جائے گا۔ ایڈی لمبی گفتگو ایہنے ساڈے نال کیوں کیتی؟ کیوں؟ ایہہ شعر وچ پاؤنا سی۔ ایہہ سمجھ نئیں، جدوں کونی انج رکھے نا، سمجھو شعر آیا۔ شعر آیا۔ اچھا دیدار، آپ کیا پڑھ رہی ہیں؟ میں آپ کو پڑھانے آ جاؤں۔ میں تے اج کل منہ چ کچھ پڑھن ڈئی آں، اللہ قبول کر لے۔ تم کیوں نہیں پڑھ رہے؟ باقی سب تو اپنی کتابیں پڑھ رہے ہیں۔ میں پڑھدی آں صرف ووکیبلری واسطے، ہارون صاحب، ڈکشنری سٹڈی کردی آں، ہور نئیں میں اول فول پڑھدی۔ کون سی ڈکشنری پڑھ رہے ہو؟ برٹینیکا۔ ہائے، نی کڈے کڈے مشکل لفظ کہنی اے، تے نظر لگ جانی آ۔ توں نہ گل کر، میں ان پڑھ آں توں۔ ہاں، توں 18ویں گریڈ دا خسرا اے نا۔ 18ویں گریڈ۔ پورا محلہ تیرے کول سائن کراؤن آؤندا۔ آہو، توں اوہنوں ان پڑھ کہی جانی، توں کیہڑا اسسٹنٹ وائس پریزیڈنٹ حبیب بینک اے؟ خراب فٹ ورگا سر ہویا تے۔ دیکھ لے گرو، میں ایڈی دوروں اس کر کے نئیں سی آئی کہ میرے نال پنگے لوے۔ آرام نال بہہ توں۔ میں کہندا دیدار، میرے منہ نہ لا۔ لگاؤ بات، چپ کرو، چپ کرو، مجھے بات کرنے دو اس سے۔ اور ہن گل پتہ کی آ؟ آ تیری ہارونیت ودھدی جاندی آ۔ ہارون صاحب، میں ایہناں چ بہہ کے نا بمبوزل ہو جانی آں۔ اوتھے بیٹھی مینوں ایتھے تک ایہدی بینبوزل آ رہی۔ حالانکہ ایدھروں دیکھو تے تنخوزل لگدی اے۔ گرو، مینوں انج نہ پرپلیکس نہ کر۔ ہاں۔ پرپلیکس۔ ہاں، اینی توں گنج گلیکس ہوئی ہوئی اے۔ گنج گلیکس۔ نہ گرو، انج نہ، توں سارے جیہڑے چیلے ہوندے، سانجھے ہوندے۔ سانجھے تے توں ایڈی گادلی گاڑھی انگریزی بولن ڈئی اے۔ گاڑھی۔ وچارے نوں وگ نئیں دتی۔ جان کے نہیں دتی۔ جلوس کڈھیا۔ میں پڑھی لکھی آں۔ وہ یہ کہنا چاہ رہی ہے کہ وہ تم لوگوں میں آ کے فلیبرگیسٹڈ ہے۔ اللہ۔ تسیں نا سانوں چھٹی دیو تے ایہنوں کول بہا لو ایتھے۔ ہارون صاحب، گل کوئی نئیں گی، پرسنالٹی کلیش آ بس میرے نال۔ میں تیری پرسنالٹی تے جتیاں مار کے نا تیرا کلیش سجا دینا۔ کلیش سجا۔ دیدار، میں تیرا اک وال نئیں چھڈنا تے میرے ہے نئیں۔ میں تہاڈے دوناں دے کلیش دا اوہ حال کرنا، تہاڈے کول بیٹھیا نئیں جانا۔ چلو میں تے کہنی آں بئی بچیاں میریاں پڑھ جان۔ ہاں۔ میں سمجھو کہ کھٹ لیا۔ واہ، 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 یہ تمہاری سوچ بہت اچھی ہے اور نہ صرف تم لوگوں کی دنیا بن جائے گی، آخرت بھی بن جائے گی۔ اسیں تے اپنے گرو دی بڑی خدمت آ، کدی ایہناں نوں منجی توں تھلے پیر نئیں لاؤن دتا۔ کیوں؟ لنگڑی آ۔ لنگڑی آ۔ بیٹھی بیٹھی رہندی ایتھے بس۔ اے تے توں تے برازیل دی ٹیم چ انھی دی اودھر سینٹر فارورڈ کھیڈن ڈئی نا، کسے زیڈان دی بچی۔ ہائے گرو، ہن پڑھی جانا، اج کوئی چاہ پانی دا وی کچھ کر لؤ، سویر دا ناشتہ نئیں کیتا۔ تے بناؤ چاہ، تینوں میں بنا کے دینی چاہ؟ میرے اندر چوہے نچن ڈئے آ۔ ہاں، تے تیرے چوہے ای نچنے، شیر ایتھوں کتھوں وڑ جائے؟ آہ جیہڑی آئی شوخی کرماں آلی، آہ توں شگناں نال لیائی اے۔ پکا اج کچھ۔ میں ہنے وائٹ گوشت پکانے اپنے۔ لے، منہ کالا تے وائٹ گوشت۔ منہ کالا۔ آ عزت کراؤنی میری سیالکوٹوں لیا کے۔ نہیں، میں تیرا پرسوں عرس رکھن ڈئی آں۔ مجھے بہت خوشی ہو رہی ہے کہ پہلے کی نسبت اس بار یہ زیادہ ویل انفارمڈ ہیں۔ یس سر۔ ان کی ووکیبلری بھی بہتر ہے اور یہ باتوں کو بہت اچھے طریقے سے سمجھ بھی گئے ہیں۔ تیرے نال پیار ہو گیا سوہݨیے، تیرے نال پیار ہو گیا، تیرے نال پیار ہو گیا سوہݨیے، تیرے نال پیار ہو گیا۔ سنیرا آ گئی وچ۔ پرانی ساڈی سچی اے کہانی، میرے خواب دے خبردار، یہ کام مت کرو یار۔ ساڈی سچی اے کہانی۔ رب سچا ساڈے، رب سچا ساڈے پیار دا گواہ ہو گیا، تیرے نال۔ دوجا سٹیپ، اوہ پکا سٹیپ ایہدا۔ تیرے نال پیار ہو گیا۔ نئیں، آ جا، پچھانہہ آ جا۔ آ جا، اودھروں ککھ نئیں لبھنا، اوہ تے آپ ساڈے کولوں لے کے کھان ڈیا۔ ساڈے کولوں۔ کتے بندے نوں ویل the کہیے، کوئی شعر سنا دیندا ای۔ اللہ تیری خیر کرے، ساہ لے لا، ساہ لے لا۔ صدقے دی سری ورگا منہ ہو گیا تیرا۔ جو پاکستان the damage خسرا میرے کول آ۔ ڈیمیج خسرا۔ خسرا مت کہا کرو، خواجہ سرا۔ ہاں، جنے وی خواجہ سرا میرے کول۔ گرو، میری لت ساؤند آئی آ، میں گھڑی نچ لواں؟ تے نچ نا، لت نوں ایتھے میرے کول پا دے۔ ایتھے دو گھڑیاں ستی رہے گی، کچھ نئیں اٹھے گی، میں فیڈر دے دیاں گی۔ لکھ لعنت، تیری لت نہ ہو گئی، میری پوتی ہو گئی۔ مانا ہن جیہڑی عادت پئی ہووے ہارون صاحب، کتھے جاندی چھیتی۔ اور جیہڑے بندے جم جاندے، دو دن نہ جان، اوہناں دیاں ہڈیاں دکھن لگ پیندیاں۔ تم لوگ بھی جم جایا کرو، ناچنا تو کارڈیو ہے، تم لوگوں کو مسکولر ایکسرسائز بھی کرنی چاہیے۔ لے، مسکولر اے تھوڑی مسکولر ای آ۔ پنڈاں چ لے کے جاندے سانوں، ایڈی ایڈی دور سانوں لے کے جاندے۔ مانا اک پنڈ چ اسیں چلے گئے، کہندے آ یار ایتھے ای جانا، ترے جو، ترے جو، ترے، ساڈیاں شیپاں نکل آئیاں مان۔ جیہڑے ساڈے نال ٹرے، اوہ پنڈ جا کے جدوں بتی چ ویکھیا سانوں، کہندے اوہ کتھے آ جیہڑے ساڈے نال شہروں آئے آ؟ اوہ شیپاں نال گانے کیتے، سانوں اک پیسہ نئیں ہویا۔ پتر کہ میں امیگریشن دی لائن چ لگ گئی۔ لائن میں تو تمہیں لگنا پڑنا تھا پھر۔ میں ہن سوچ رہی آں بھئی نہ کسے دے ہتھ چ پاسپورٹ اے، نہ کسے دے ہتھ چ کجھ اے۔ آ رہے نیں، جا رہے نیں، آ رہے نیں، جا رہے نیں، میں اوتھے دی اوتھے ای کھڑی۔ کیوں؟ بعد چ پتا لگا نا، باتھ روم والی لائن چ لگی سی۔ فیر میرے ذہن چ آیا، میں کہیا پاسپورٹ کسے کول وی نئیں، ٹشو اینے نیں پھڑے سارے۔ فیر میں نکلی، فیر دیکھیا اودھر تے لکھیا سی امیگریشن۔ اچھا۔ میں امیگریشن والی لائن چ لگی۔ پونے گھنٹے بعد میری واری آئی۔ میں انج کر کے پاسپورٹ رکھیا، ٹرتے نے انج کر کے میری اکھ ول ویکھیا۔ ٹرتا پاسپورٹ ای نہ پھڑے۔ کیوں؟ اوہدا دل ای نہ کرے گا، میں ہن کی پھڑاں ایتھے۔ گھنٹہ تے ایہہ سوچدا رہیا بھئی پاسپورٹ پھڑاں کہ ایہنوں پھڑاں۔ فیر انج مہر لائی اے۔ ایہہ فیر 1.5 گھنٹہ اوتھے نچی اے۔ جیہڑے پاسپورٹ تے مہر لاوے نا، ڈھنگ چھکا ڈھنگ چھکا، اوتھے نچی۔ فیر پاسپورٹ تے مہر لا کے مینوں کہیا، "یلا۔" اوہنے کہیا، "یلا۔" باجی کہندی، "اف اللہ۔" اوہ کہندا، "اگے ہو توں ایڈی زرقا۔" اس توں بعد میں ایئرپورٹ توں نکلی آں باہر امیگریشن کرا کے۔ اج پروٹوکول یاد آندا نا تے اکھاں چ آنسو آ جاندے۔ باہر لیموزین آئی سی مینوں لین واسطے۔ اچھا۔ اوہدے چ پوری نہ آوے فیر۔ ہور شاپنگاں کرا ایہنوں۔ تینوں کہ میرے بارے چ اویئرنیس ہووے۔ Not interested. Not interested. ایہنوں تے گوڈے گوڈے یقین کرو انگلش چڑھی آ، نی انگریزی والے ہتھ دھو لیا کر۔ انگریزی آ۔ تے باہر ویکھ وے کون اے؟ کون؟ ہاں، ایہنے تے گھنٹے بعد آؤنا ای ایہنے۔ اللہ۔ ابھی کی ہے؟ حاجی۔ ہاں۔ لاچاں، کرتا، ایڈی ایڈی مچھ۔ السلام علیکم جی۔ ہارون صاحب، میں ہاں چوہدری دلاور، میں آیا منڈی ڈھابہ توں۔ بیٹھیں، تشریف رکھیں چودھری صاحب۔ اک منٹ، ساڈا گھر کہ تیرا گھر اے؟ بیٹھے چودھری۔ تینوں کسے کہیا چودھری ایتھے بہہ؟ اوئے، مینوں ودھ ودھ گلاں نئیں کرنیاں، 20 مربعے نیں میرے، 20 مربعے۔ ساڈی باجی 40 مربعے کھا کے بیٹھی، تیرے 20 آ۔ 20 مربعے دا مالک، لاچا ہور اے تے کرتا ہور اے۔ او جی، میرے پتر دا ویاہ اے تے ایہناں نوں میں فنکشن تے لے کے جانا اے۔ اوئے، اسیں نئیں فنکشن فنکشن کردے۔ دس باجی۔ اوئے، تہانوں جانا پینا میرے فنکشن تے، تہاڈا تے پیو وی جائے گا۔ اوہ جاندا تے لے جا، اسیں نئیں جانا۔ اوئے، میرے 10 ٹریکٹر اپنے نیں۔ ساڈے کول اپنا تھریشر آ۔ اوئے، سب توں زیادہ زمین میں واہنا واں۔ آہو جی، تیرے کول تاں مچھاں کٹن the time ہے نہیں۔ دیکھو، جے چودھری نے خسرے نوں 10 روپئے دینے نا، 3 کلومیٹر سفر کراؤندا۔ اوہ نا، میں بڑی کھجل ہوئی پنڈاں دے وچ نچ نچ کے۔ وہ کیسے؟ چودھری منہ چ 10 دا نوٹ لے کے تے تریا جا رہیا تے میں مگر مگر۔ اوہنے اگے جا کے کھلے کرا کے تے فیر دتے آ۔ کھلے کرا کے۔ تسیں پورے پنڈ چ کسے نوں وی پچھ لؤ تے تہانوں دسے گا۔ تے چودھری دلاور ہنے سگریٹ لین گیا۔ ہارون صاحب، ایہہ مینوں ایزی لے رہے نیں۔ ایہناں نے ہجے میری لینڈ کروزر ویکھی نہیں۔ اچھا، درخت نال بنھ کے آیا نا؟ درخت نال بنھ۔ کیونکہ ایس علاقے دے بچے بہت شرارتی نیں۔ ایہہ وی لینڈ کروزر نوں چھیڑدے رہندے آ۔ کل اک لینڈ کروزر نے بچے دے آہ ٹھڈا ماریا، اوہدے ایتھے مونوگرام بن گیا ٹویوٹا دا۔ مفت دا چودھری لبھا، جگتاں کرن ڈئے، چودھری آیا کچھ دے گا۔ پر لگدا کہ ایتھوں لے کے جائے گا۔ اور بہتی بک بک نہ کرو، کدی میں بیٹھے خسرے تے ہتھ نہیں چکیا۔ اچھا، فیر اج تک توں میرے خیال کھڑا خسرا دیکھیا وی نہیں۔ اوئے، 30 میل لمبی زمین ہے میری۔ لو جی، چودھری نے نالیاں تے قبضہ کیتا جی۔ صاحب، ایہہ چودھری نوں ایزی لے رہے نیں۔ ہاں، نہیں جاندے۔ اوئے، فیر میں لاواں چھٹے۔ چودھری، چھٹا لا ہی دے، مٹی بہت اڈن ڈئی ہے۔ چھٹا لا ہی دے۔ اب وہ بندوقوں کی بات کر رہا ہے۔ اصل پتہ گل کی چودھری صاحب، تہاڈا آنا ساڈے سر اکھاں تے۔ لیکن اسیں بچیاں نوں پڑھانا لکھانا شروع کر دتا۔ اسیں ایہہ کم دتا چھڈ۔ بہت زبردست بات۔ اسیں ایہہ کم کردے ہوندے، اسیں تہاڈیاں فنکشن چ ضرور جاندے، تہاڈیاں خوشیاں چ ضرور شریک ہوندے۔ دیکھیں چودھری صاحب، یہ بہت معقول جواب ہے، اس کو آپ تسلیم کر لیں، بلکہ پسند کریں اس بات کو۔ اوئے، جے جانا جے نا تے 10-10 لکھ روپے ایڈوانس لے لو، ہنے دین نوں تیار آں۔ اوئے، مینوں ایہہ تے دسو، کچھ پکا جے کہ نہیں؟ میرا خیال چودھری جیہڑا نا خواجہ سرا دے در تے پہلی واری آیا۔ اوئے، سفر چ بھکھ لگ ہی جاندی اے، کوئی کپڑا کپڑا وی ہے تے واپسی تے مینوں دینا جے۔ گرو، مینوں تے نا خسریاں the promoter لگن ڈیا۔ لو جی، مبارک ہوئے، ڈن ہو گئے نیں جی۔ ٹھیک اے، اگلے مہینے دی 25 تاریخ نوں آنا جی۔ وے چودھری، بس آخری گل ای۔ ہاں جی۔ اسیں نہیں جانا۔ کیوں؟ چل اپنا دس دُس لے کے۔ اوئے چل تاں بھائی، میں تینوں دساں۔ اوئے، میں تہانوں 20 لکھ دے رہیا واں۔ میں تیرے منہ تے مار دوں، میں تینوں دساں۔ 20 لکھ دینے۔ ایدھر، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ۔ بھائی، چھوڑ دو اسے، اسے چھوڑ دو، چھوڑ دو۔ او تہاڈا بیڑا تر جے، تسیں مینوں اینا ماریا۔ کسے نے ویڈیو تے نہیں بنائی؟ نویں سرے مار لینے، فیر بنا لاں گے۔ چودھری صاحب، آپ جائیں۔ اوئے نبڑ لاں گا میں تہانوں، خسریو۔ اچا بول، اچا بولنا۔ بہرحال ماریا اسیں وی چودھری نوں ریجھ نال۔ ہاں، تم نے کافی مارا ہے اسے۔ چلو میری دھیاں، تسیں اپنی تیاری شیاری کرو۔ ہاں۔ تھوڑی دیر نوں تہاڈی ٹیچر آن والی شام۔ چلو ٹھیک ہے، چل نی۔ او آ گئی۔ السلام علیکم۔ سامنے بٹھا کے۔ ایہہ اوداں جے آپاں گل دیکھیے تے اس شو دے وچ ایہناں نوں زیادہ ٹائم دتا گیا ہے نا۔ اس شو دے نال ملدے شو ہور وی کئی نیں، اوہناں چ ایہناں نوں شو، مطلب ایہناں نوں ٹائم گھٹ دتا جاندا تے زیادہ مطلب اپنے آپ تے جاں کسے ہور کلاکار نوں ٹائم دیندے سیگے۔ ایہدے وچ ایہناں نوں سماں کافی دے رہے نیں۔ سامنے بٹھا کے شرما، او میرا جی کردا چوری چوری۔ بس، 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 میں نے منع کیا تھا نا اس سب سے۔ اسیں دیکھو بیٹھواں ڈانس کیتا، اٹھے نہیں۔ بیٹھواں ڈانس۔ اچھا بتاؤ، سب نے ہوم ورک کیا؟ جی۔ Very good. جی۔ تو دکھاؤ کیا ہوم ورک کیا؟ میری کاپی گواچ گئی۔ ایہدی کاپی کوئی پاڑ گیا، تیری گواچ گئی اے۔ میں تے ٹیچر ایسے یاد کر کے بیٹھی، میرے کول سن لو بھاویں۔ یہ تو بہت اچھی بات ہے، سناؤ۔ اللہ دا شکر اے۔ ہاں؟ آپ کیوں خاموش؟ بک پکڑی ہوئی ہے، ویری گڈ۔ یقیناً آپ نے ہوم ورک کیا ہوگا۔ ہاں، میں نے کیا ہے۔ اچھا، بتائیے۔ کی حال سناواں دل دا، کوئی محرم راز نہ ملدا۔ ایہنوں راتیں پٹھانے خاں پڑھا کے گیا۔ اچھا چلو، اب آپ سب میرے ساتھ پڑھنا شروع کرو۔ جی۔ A B C D E F G۔ D A B C F U N G۔ نہیں، ایسے نہیں، آپ سب غلط پڑھ رہے ہو، ایک ایک کر کے پڑھ لو۔ جی۔ چلیں، سب سے پہلے آپ پڑھ لیں۔ میں پڑھ لینی۔ ٹھیک ہے۔ A B C D E F G۔ وجا وے۔ A B C D E F G، A B C D E F G۔ سانوں بغیر ڈھولکی توں یاد نہیں ہونا۔ بند کرو اسے۔ جب تک آپ گانا بجانا بند نہیں کریں گے، علم کی طرف آپ کا دماغ نہیں آئے گا۔ وے گانا وجانا بند کر دے۔ ایہہ ڈھولکی بینک چ جمع کرا آ، سال بعد پنج ملن گیاں۔ اب آپ کوشش کیجیے اور یہ بالکل نہیں بجانا۔ ٹیچر، آپ نا ہمیں کوئی پوئم یاد کروائیں۔ اچھا، ویری گڈ۔ چلیں ٹھیک ہے۔ چلیں، اب آپ سب میرے ساتھ پڑھیں۔ جی۔ Twinkle, twinkle, little star. اپنا Twinkle, twinkle, little star, how I wonder what you are. Twinkle, twinkle, little star, how I wonder what you are. بس کرو، بس کرو، ٹیچر کی بات سنو۔ ہارون صاحب، یہ میرے بس کی بالکل بات نہیں ہے۔ نہیں، آپ کا کام ہے، آپ کوشش کرتی رہیں اور یہ مان جائیں گے، اچھے لوگ ہیں۔ I hope so. چلیں، اور خبردار، ڈھولک پہ کوئی نہیں گائے گا۔ ٹھیک۔ Baa baa black sheep, have you any wool? بابا، بابا، بابا۔ Baa baa black sheep, have you any wool? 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 Punjabi teacher. تمہاری ٹیچر ناراض ہو گئی ہیں۔ گھم جا ڈھولکی وے، اجے ایتھے ہی ہونی او۔ Baa baa black sheep, have you any wool? Baa baa black sheep. بند کرو، بند کرو، گانا بند کرو۔ میرا موڈ بنے۔ دیکھو، میری بات سنو، تم لوگ چاہتے ہو تمہارے دن بدلیں؟ بالکل۔ تم ترقی کرو۔ کیوں نہیں چاہندے؟ معاشرے میں تمہاری عزت ہو۔ جی۔ ہاں جی۔ تو ایک وعدہ کرو کہ جب تک تم تعلیم حاصل نہیں کر لیتے، گانے بجانے سے کچھ عرصے کے لیے دور رہو گے۔ اسیں ایہہ وعدہ نہیں کرنا۔ کیوں؟ ساڈی رگاں چ سرائیت کر گیا۔ اسیں باہر نہیں نکلاں گے گھروں، ایہہ وی تہاڈے نال وعدہ کرنے۔ فنکشن تے نہیں جاواں گے۔ فنکشنز پہ نہ جانا۔ ہاں۔ اپنا گانا بجانا گھر میں کر لو جو تمہارا دل کرے۔ ایہہ وعدہ رہیا۔ گھر گیٹ ٹوگیدر تے کر سکدے آں۔ ہاں، ہاں، گھر میں تم جو بھی گیٹ ٹوگیدر اپنی کرنی کرو۔ جس طرح تسیں نہیں فارم ہاؤساں تے کردے۔ بہت ودھیا ویڈیو سی۔ ایہدے وچ نال نال اوہناں نے ایہناں the development تے گل کیتی کہ کداں کداں اوہناں نوں سماج وچ اپنی جگہ ملنی چاہیدی اے تے اوہناں دے کی کی حق نیں۔ نال دی نال اوہناں نے ایہہ وی دسیا کہ ایہناں دے لئی اک وکھرا آفس بنایا گیا ایہناں دیاں شکایتاں سنن واسطے تے اوتھے وی ٹرانسجینڈر نوں بٹھایا گیا تاکہ ایہناں دی ہر اک فیلنگ سمجھ سکن اوہ۔ کہن دا مطلب کہ مین بندہ ایہناں دا ہی بنایا گیا اوتھے جیہڑا آ۔ ہاں جی۔ تے باقی ایہناں نوں سپورٹ کیتی جا رہی آ، ایہہ دکھایا ایہدے وچ۔ تے ایہہ دسیا گیا کہ تسیں اپنی محنت کرو، وی جیہڑا منگن منگواؤن والا کم اے، ایہنوں چھڈ کے اپنی سٹڈی کرو، سٹڈی کر کے اپنی جابز لو، کیونکہ باہرلیاں کنٹریاں چ جیویں تسیں دیکھدے او، اوتھے ٹرانسجینڈر جاباں کردے نیں، اوتھے کوئی منگدا نہیں ہیگا۔ بس اپنیاں جیہڑیاں کنٹریاں ایدھر جیہڑے ٹرانسجینڈر نیں، اوہ لائٹاں تے جاں اوداں ویاہواں شادیاں تے منگ کے اپنا گزارا کردے۔ پر اوہنوں دسیا گیا کہ تسیں تھوڑا جیہا اگے ودھو، اک سٹیپ اگے ودھو، اپنی سٹڈی کرو، بچیاں نوں سٹڈی کراؤ اگانہہ تے اپنی محنت دی روٹی کھاؤ۔ سو اک میسج وی دتا تے اک ہاسے والا ایہناں نے کریئیٹ کیتا ماحول جیہڑا بڑا سوہنا سیگا کہ ٹیچر آؤندی ایہناں نوں سٹڈی کراؤن واسطے، اوہ کردے نہیں، اوہ ڈھولکی تے چلدے، جیہڑا اوہناں روٹین بنیا سیگا۔ تے بہت ودھیا اک ایہناں نے کریئیشن کیتی آ۔ سو تسیں دسیو کمنٹ، تہانوں ویڈیو کداں لگی آ۔ تے اج لئی اینا ای دوستو، فیر ملاں اک نویں ویڈیو نال۔ ست سری اکال۔